السلام علیکم۔ میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویکھدے پئے ہو میرا پنجابی یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ اس چینل دے وچ نت نویں توں نویں دوہڑے، پنجابی ماہیے ریکارڈ ہوندے ہن۔ تساں دوستاں اور چند بھراواں دی فرمائشاں تے اج سانوں سپیشل چند قیمتی گلاں، چند قیمتی دوہڑیاں دی فرمائش کیتی جناب ساڈے ویر، ساڈے بھرا جناب ملائیشیا توں، ساڈے بڑے ہی محبتاں آلے ویر، ساڈے بڑے ہی محبتاں آلے بھرا جناب بھائی ملک ظفر حیات کھوکھر صاحب، حال مقیم ملائیشیا۔ انہاں دی سپیشل فرمائش تے میں جناب چند گزارشات پیش کرساں۔ بھئی اوقات تے الفت صحت انہاں دی، مفلس دیاں واہیں تے جائیں کئے نہیں۔ تے اللہ تے الٰہی دی بار دے وچ در بدر دے کان پناہیں کئے نہیں۔ تے چائی وطناں بوتلاں کدن دیاں، ادوں مولا پاک شفائیں کئے نہیں۔ ایہہ جو چون تماشا ہے تاج دی خاطر، ادوں لگدیاں کول دعائیں کئے نہیں۔ سجیو، بھئی جیہڑے، کیا بات، دوآ جملہ بہت ہی قابل غور، بڑا اچھا شعر دا مفہوم، بڑا اچھا شعر دا تخیل اور عنوان۔ کے لکھدا ہے؟ بھئی جیہڑے پہلے پور توں یار لتھن، میں پچھیا ڈھیر ملاں توں۔ کائی ہوئی ہائی ہٹن نہ ہٹن دی گل مسکین دیاں سجناں توں۔ تے بکی ویندے ہن سنگتاں لگدا ہا، ہائے ہائے ہائے، ناراض جئیاں شکلاں توں، دوئے پور توں لہہ کے ہٹن دی گل ونج پچھ لے تاج انہاں توں۔ وسدے کھوکھر صاحب، وسدے پار ہاسے تیریاں مرضاں ہن، پہلے کدن بیمار ہاسے۔ تساں جیو۔